السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، اج اساں سورۃ کہف دا مکمل تعارف بیان کرے سوں اور ہوندا شان نزول تو کو دسے سوں اور سورۃ کہف دے بارے اور بہترین روایتاں گھنتے اصحاب دی خدمت دے اندر وچ حاضر تھیوں اور جڑا بندہ سورۃ کہف دی تلاوت کرے اور ہوندا پہلا 10 آیات کریمہ یاد کرے او دجال دے فتنے کولو بچ ویسی، محفوظ تھی ویسی۔ حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان فرمیندے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جڑا بندہ جمعہ دی سورۃ کہف دی تلاوت کرے سی آمن والے جمعے تک اور ہوندے واسطے خاص نور دی روشنی ہو سی۔ ناظرین، میں ہاں تو میزبان قاری محمد یونس سعیدی، تساں دے بیٹھو یوٹیوب چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان۔ لکھاں کروڑاں ارباں خرباں حمد اللہ تعالیٰ دی ذات دے اتے، لکھاں کروڑاں ارباں خرباں درود و سلام نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے اتے اتے آپ دی آل دے اتے۔ اللہ تعالیٰ مغفرت فرماوے میری، آپ دی اور میرے والدین دی، تمام امت مسلمہ دی، آمین۔ ناظرین، ویڈیو شروع کرنے کو پہلے ایک چھوٹی جہی گزارش ہے۔ اللہ تعالیٰ دا پیغام، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا سونا فرمان دنیا دے تمام لوگے تک پہنچامن دی خاطر ساری مدد کرے سو۔ این ویڈیو کو آخر تک لسو، این کو لائک کرے سو، کمنٹ دے اندر اپنے خیالات دا اظہار فرمے سو۔ جنہیں دوست احباب نے سارے چینل کو سبسکرائب نہیں کیتا اور سارے چینل کو سبسکرائب کر گھنسن اور بیل آئی دے بٹن کو ضرور کلک کرے سن تاکہ روزانہ دی آمن والیاں اور سبق آموز اور قرآنی ویڈیو تو کو ملتے رہا ویڈین اور دوسرے لوگوں تک پہنچانا دی خاطر سارے ویڈیو کو ضرور شیئر کرے سو۔ جزاک اللہ۔ ناظرین، سورۃ کہف دا شان نزول سماعت فرماؤ، سورۃ کہف دا تعارف سماعت فرماؤ۔ سورۃ کہف مکۃ المکرمہ دے وچ نازل تھی ہے۔ این سورۃ دے وچ 12 رکوع، 111 آیات کریمہ، 1577 کلمے، 6360 حروف۔ ناظرین، کاف دا معنی ہے پہاڑی غار۔ این سورۃ دی آیت نمبر 9 کو گھنتے 26 دے وچ اصحاب کاف یعنی پہاڑی غار والے دا اور چند اولیاء کرام دا واقعہ بیان کیتا گیا۔ این مناسبت نال این سورۃ دا نام سورۃ کہف رکھا گیا۔ ناظرین، این سورۃ دے اندر اور بیان کیتا گیا اور ہندے فضائل بیان کیتے گئے اور سورۃ کہف دا جڑا بندہ 10 آیت کریمہ یاد کر گئے سی او دجال دے فتنے کولو بچ ویسی، محفوظ تھی ویسی۔ ناظرین، حدیث پاک دے وچ اندے نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جڑا بندہ جمعے والے دہاڑے سورۃ کہف دی تلاوت کرے سی آمن والے جمعے تک اور سورۃ کہف ہوندے واسطے خاص نور دی روشنی گھناؤ سی۔ این سورۃ اندر بیان کیتا گیا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو اصحاب کہف حضرت ذوالقرنین علیہ السلام دے بارے کفار دے سوالات دا جواب دیتا گیا۔ ناظرین، آیت نمبر 9 کو گھنتے 26 تک اصحاب کہف دا خوبصورت واقعہ بیان کیتا گیا۔ این واقعے دے وچ انہیں لوگوں دے واسطے ایک بہترین مثال ہے جڑے اپنے دین عقیدے دی حفاظت دی خاطر اپنا وطن، عزیز و اقارب، رشتہ دار، دوست، احباب اپنا مال چھوڑ دینے۔ اصحاب کہف یعنی او نوجوان مسلمان ہن بت پرست بادشاہ اپنے دین دی حفاظت دی خاطر بت بادشاہ کولو اپنے دین دی حفاظت دی خاطر سارا کو چھوڑتے ایک غار دے اندر پناہ گیدی نے۔ اور این سورۃ دی آیت نمبر 43 کو لوگ گھنتے 92 تک حضرت ذوالقرنین رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ بیان کیتا گیا۔ این واقعے دے اندر بادشاہ حکمرانے دے واسطے بڑی عبرت اتے نصیحت ہے۔ حضرت ذوالقرنین رضی اللہ تعالیٰ عنہ دی حکمرانی مشرق کو گھنتے مغرب تک ہی دے باوجود بھی وہ اللہ تعالیٰ کو ڈرتے ہیں، انہیں دی احکامات دی اطاعت کریں گے
اپنی عوام دے نال محبت پیار شفقت دے نال پیش آندے ہن اور ہن دے نال انصاف عدل کریندے ہن این سورت دے اندر بیان کیتا گیا ہے قرآن مجید فرقان حمید اور صاف عدل والی مستقیم کتاب ہے مسلمانے کو جنت دی بشارت دیوان اتی کافرے کو جہنم دے عذاب دی وعید سنامن واسطے نازل تھی گئے ناظرین اتھا بیان کیتا گئے کفار دے نا ایمان گھنا من دی وجہ کلو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کس قدر زیادہ غم زدہ تھی دیا اصحاب کعب دا واقعہ بیان کرتے حق کو ظاہر کرنے دے بعد اور کفار دے عذاب اور ہن عذاب جرا تیار کیتا گئے او بیان کیتا گئے ایمان گن عمل اور نیک عمل کرن مسلمانے دی جزا جنت اتے ہندے نعمتے کو بیان کیتا گئے ایک امیر بندہ جرا متکبر ہا اتے کافر ہا ایک غریب بندہ جرا مومن ہا اور ہندہ واقعہ بیان کیتا گئے مسلمان اپنی تنگ دستی دی وجہ کلو پریشان نہ ہوئے کافر اپنی دولت دی وجہ کلو دوکھے دے وچ نہ ہوئے دنیاوی زندگی دی ایک سونی مثال بیان کیتی گئی ہے فرشتے دا حضرت آدم علیہ السلام کو سجدہ کران اور شیطان دا سجدہ نہ کران دا اور واقعہ بیان کیتا گئے آیت نمبر 60 کو لوگ ہنتے 82 تک حضرت موسیٰ علیہ السلام حضرت خضر علیہ السلام دا واقعہ بیان کیتا گئے آخرت دے وچ کفار دے اعمال برباد تھی ویسن اتے زید تھی مندہ اعلان کیتا گئے نیک اعمال کرن مسلمانے کو ہمیشہ ہوتیا نعمت دی بشارت دیتی گئے آخر دے اندر بیان کیتا گئے اللہ تعالیٰ دے علم دی کوئی حد کہنی ہی دی انتہا کہہ گئے ناظرین ساری آج دی ایک خوبصورت ویڈیو اور جری تساں سماعت فرمائیے سورۃ کہف دے حوالے دے نال اور سورۃ کہف دا مکمل تعارف تساں سماعت فرمائے اور سورۃ کہف دا شان نزول تساں سماعت فرمائے ناظرین اور جنہیں دوست بھاب اور سارے محبت کریں دن پیار کریں دن جی سعیدی جی چینل اسلام پاکستان جرہا پاکستان دا مقبول سریکی اسلامی چینل ہے ہندے نال محبت کریں دن پیار کریں دن ساری ویڈیو کو دے دن مکمل واچ کریں دن سارے چینل کو سبسکرائب کریں دن لائک کریں دن اور کمنٹ دے اندر اپنے خیالات دا اظہار فرمیں دن انہیں دوستیں دی محبت دا پیار دا بہوں شکریہ ناظرین اگلی ویڈیو تک جو اپنے میزبان قاری محمد یونس سعیدی کو اجازت اللہ حافظ تھینک یو سو مچ